میں یقیناً آپ نے بڑی گل تفصیل نال سمجھا کے اور پھر اس نو کردا، لیکن موسم دی وجہ تو میں ذرا نا انہوں تھوڑا شارٹ کرنا، ٹھیک ہے؟ کوشش کراں گا پھر بھی شارٹ دے وچ بھی تھانوں گل دی سمجھ، کیونکہ میرا مقصد روڑا پانا نہیں، میرا مقصد ہے تھانوں حضور دا دین سمجھانا۔ اور میں اس سے گل میں کوئی کیسٹ تا نہیں نا، میں بھئی ایک پاس رٹ کے لگ پونا ہے تے ایک پاس مکا چھڑا تو سمجھ آوے تے باوے نہ آوے، یہ تقریر ہے کہ میں اللہ دے قرآن دی ایک آیت پڑھی ہے، کوشش کراں گا کہ تھانوں آیت سمجھا سکا۔ اللہ قرآن فرماندے نے اتلو ما اوحی الیک من الکتاب، محبوب سونا تسی پڑھو جیڑا اے دے قرآن دے وچ وحی آئی ہے۔ توجہ میرے حل کرنی ہے، اتلو ما اوحی الیک من الکتاب، سونیا تسی پڑھو۔ اے ذرا اس پیار کون پڑھے؟ کنوں؟ قرآن نو کنوں پڑھے؟ کون پڑھے؟ اللہ سونیا کلام تا تیرا نہیں، کلام تا تیرا نہیں، تو بندیاں نو آنکھ بھی پڑھن، یہ پہنا حضور تو کیوں پڑھوائی؟ اللہ فرماندے نے یہی تا گل ہے، گل میری ہے، پر جے منہ یار دے وچوں نکلے تو میں بڑی سونی لگ دی ہے۔ سمجھ آ رہی گل دی کہ نہیں آ رہی؟ اتلو ما اوحی الیک من الکتاب، محبوب سونا دوجے پیچھے پڑھ سن دے، پر سونیا جیڑی میری گل ہے وہ کدی تو آکھے نا، سونیا محبوبہ یوں ہاتھ لب کھول کے جے تو تلاوت کرے نا تو سونیا محبوبہ مڑ داؤد پڑھے ہاتھ پرندے رک جاندے ہیں، جے تو پڑھے تو میں کائنات روک چھڑا۔ تو گل دی سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اللہ فرماندے نے اتلو ما اوحی الیک من الکتاب، میں دے الگ الگ ہر سیغے تے باس کردا اور ہر سیغے تے میں تو نامینہ دلال دی پتہ نہیں کیڑی بڑی شان سمجھا چھڑدا، لیکن ہن ہر تے بڑے گل کرن دا وقت نہیں ہے، لہذا میں مختصر گل پہ سمجھانا۔ اللہ آندا سونیا گل ہوے میری گل ہوے تے منہ تیرے ہی چوں نکلے تے رب نو چنگا لگدا ہے، رب نو کی لگدا ہے؟ اللہ سونیا کلام تیرا ہے تے پڑھواندا یار تو کیوں ہے؟ رب آندا ہے جدو یار پڑھ سی نا تے میں وچ برکت ہی انی پا چھڑنی ہے، مڑ جیڑا سندا رہیا وہی دیوانہ ہو جائے گا۔ پھر اگلی گل، اگلا نقطہ ذرا سمجھو۔ اللہ سونیا تے نماز تا تیری نہیں، اللہ فرمایا میری، پڑھنی کی دی واسطے؟ اللہ سونیا تیری واسطے پڑھنی، تے اللہ فرماندے نے مڑ وچ درود یار تے پڑھ، درود کی دیتے پڑھ؟ اللہ سونیا وہ نماز تیری ہے، امن سنا تیری کرنے ہیں، یہ ویچ ایدے کیوں گل لے ہونا ہے؟ تے اللہ فرمانے نے اوتھے بھی گل یہی سمجھائیے، تے ایتھے بھی یہی پہ سمجھانا کہ سونیا محبوبہ تجھ سے منہ پھیر کے جو جانب قرآن گیا، سرخ روح ہو کے دنیا سے نہ وہ انسان گیا۔ سونیا محبوبہ میں انج بھی آکھ سکتا آیا کہ قرآن نازل ہو گئے اور سارے پڑھتے روے ہیں، پر سونیا اتلو ما اوحی الیک من الکتاب، آکھ کے بندیاں نو پہ دسنا با قرآن میرے ہی ہے، پر یار دے وسیلے نال پڑھیا ہے، چوکھا ثواب ہو سیدھا۔ سمجھ آ رہی گل دی نہیں آ رہی؟ مزیداً سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ ہوں کچھ بندیاں نو شوق ہو گیا تو اللہ نے کہہ دیا کہ اللہ کافی ہے تو ہم اللہ کے پاس جائیں گے، میں کیا تیرے عقل دا علاج میں کیویں کراواں؟ اللہ آندا ہے آ میرے علی، پر کسے دے بو الو ہو گیا۔ اے میں مثال دے کے گل سمجھا دینا، کئی باری جائیے نا، کئی باری کسے جگہ تے اگا پاک ہوئے تو پیڑا پانی والا تالاب ہوندا ہے، آئی دا ننکانے بھی انہوں نے بھی بنایا ہے، اکثر دربارہ بھی ویکھی رہے، او دا مطلب ہوندہ ہے کہ آؤ دربار ہے صحیح پر پانی چلاک پہ آؤ، پانی وچوں پوچھے جے کدائیوں بھئی انج کیوں کیتا ہے؟ انج نہیں آ سکتے، انہوں نے آکھنا ہے انج بھی آ سکتے ہو، پر جے پیر ستھرے ہو جان، پیر ستھرے ہو جان تے مڑ اگاں آن سوکھا ہو جاسی۔ اللہ آندہ ہے راضی میں نہیں کرنا ہے، پر جے کدی یار راضی کر کیا ہونا تو میں سوکھے راضی ہو جانا۔ گالی سمجھ آدھی میری؟ اور یہ دی گواہ میں نہیں، میں اپنے کو نہیں پہ گل کردا، میں تو اللہ دے قرآن ہی چپے گل کرنا۔ اسی گئے مالک دی بارگاہ وچ، مالکا سانو بھی تے کوئی گل سمجھانا، تو تیرا دئی بڑا اچھا ہے، تیرے کوڑ کیویں اپنا دے، بے شک مالکا تو شارک تو بھی قریب ہے، پر لبدایوں کا پر جائیے کرے۔ اللہ فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا انفسهم جاؤگا، اور لوگو یار دے بوئے تے آ جایا جے میں آپ پہ راضی ہو جاواگا۔ اللہ آندہ ہے راضی یار دے بوئے تے آیا تے اس میں
تے مڑ اللہ نو پیار ایڈا آیا، اللہ فرماندا ہے سونیا محبوبہ اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ، سونیا نماز میری ہے تو پڑھ کے سکھا، انہاں میں انج پڑھنی ہے اور قرآن پڑھ کے سنا۔ تے جدو حضور مڑ قرآن پڑھ دے ہے نا، حضور دے صحابہ فرماندے نے اسی ایک دفعہ حضور نال سفر تو واپس آ رہے ساں تے اٹھنی تے حضور بیٹھیا، فرماندے نے پتہ نہیں ہن اٹھنی دے اینج ہون، اٹھ پتہ ہے تانوں جدو چلدا ہے تو چکولے لیندا ہے، فرماندے نے پتہ نہیں ہن اٹھ دے انج کرن تو پہ انج ہوندا یا حضور آپے پہ انج کردے جلے قرآن پڑھ دے حضور وچ گنگناندے آئے نا تے سانے انج لگدا آوے اج کائنات رک گئی ہے۔ اور حضرت طفیل دوسی فرماندے نے میں مکے آیا طواف کرن، تو میں آیا تے زیارت کرن کعبے دی، تے مینوں نہ کہیا بھی اج کعبے وچ نہ جائیں، میں کہیا کیوں نہ جاواں، انہاں نے کہیا بھی اس تو نہ جائیں بھئی اوتھے ایک بندہ ہے جڑا اونوں ویکھ لوے اوندا ہو جاندا ہے۔ آپ فرماندے میں انہاں نے کہیا یار میں نہ ویکھ سکدا، انہاں نے کہیا تو ویکھنے دی گل کرنا ہے جڑے سن لیا رہنا اس بھی ساڈے کوئی نہیں۔ اوے آپ فرماندے یار میں جانا تے ہے کوئی حل کڈو، انہاں نے کہیا بس تو کنا وچ روئی پا لا تے نہ تو ویکھی تے نہ سنی، تو ٹر جائیں تے طواف کر کے آ جاویں۔ آپ فرماندے میں ٹر گیا، جلے طواف کردا پیا نا تے بندے نو جڑے کم تو روکیے نا او کردا ضرور ہے، یعنی کسے نہ کیے نا پچھو نہ ویکھی تو کچھ بھی نہ پیچھے ہویا تو ایک کری ضرور ویکھنا، پتہ نہیں ہن پیچھے کی ہو گیا۔ سمجھ آ رہی میری گل نہیں؟ آپ فرماندے میرے دل میں خیال آیا بھلا ایک کری کی ہو جاندا ہے، میں اتنا چارا کان چوں کڈ کے سنا تے صحیح، کینوں آندے نہ سنی۔ آپ فرماندے میں کن چوں تھوڑی سری روئی نکالی، چوں ہی روئی نکالی میرے کنے چواز آئیے والدعا واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا۔ آپ فرماندے نے مینوں بڑا مزہ آیا، میں روئی نکالی تے سنیا حضور پڑھ دے پے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ میں آکھیا جی دی رب قسماں چاہندا ہے ایک واری ویکھاں تے صحیح رب بنایا کیویں دا ہے۔ آپ فرماندے نے میں بس نہ چکری گئے، کی خیال ہے موسم کیا آندے ہو؟ چلو مڑ جنہ کام چلتا ہے۔ آپ فرماندے میں کرنی چروئی نکالی، حضور کعبہ شریف دی اوڑج بیٹھے ہوئے سن۔ آپ فرماندے ذرا ایتھے گل سمجھا جی، آپ فرماندے میں پیچھے کعبے دا رنگ بھی آیا کالا، حضور دیاں زلفاں دا رنگ بھی سی سیاہ، تے حضور دا چہرہ مبارک سی جویں 14ویں دا چن ہوندا ہے۔ تے آپ فرماندے نے ایک مڑ قرآن دی نور آیا، ایک حضور دا نور آ، پیچھے جناب جڑا ہے وہ اندھیرا آیا، وچوں جلے چن چمکیا نا تے آپ فرماندے نے مڑ انج لگدا جویں 14ویں دا چن چڑھیا ہوئے تے تارے نہ ہون تے نیرا کلا چمکدا پہ ہوئے تے انج جویں چس ہوندی ہے۔ آپ فرماندے نے میری جلے پیڑی نظر پئی نا تے مڑو تو نظر پٹیتی اللہ اکبر کبیرہ تے ظہوری بولے تے آپ فرماندے نے وہ کیسا سما ہوگا، کیسی وہ گھڑی ہوگی جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی۔ آپ فرماندے میں حضور دی بارگاہ وچ حاضر ہویا، حضور قرآن پڑھ دے رہے، حضور دا قرآن سندا رہا۔ آپ فرماندے حضور پڑھ کے جدو فارغ ہوئے، حضور چلن لگے، میں پیچھے پیچھے چلدا آیا، یکدم حضور رکے نے، حضور میرے ولو تکیے، حضور فرمایا دس کدے آئے ہیں؟ میں آکھیا سونیا جدا قرآن تو پڑھنے مینوں وی اودے ہی کلمہ پڑھا دے۔ آپ فرماندے نے حضور مینوں آکھیا پڑھ لا الہ الا اللہ لا الہ۔ آپ فرماندے نے حضور مینوں گل سمجھ آئی، اے کلمہ ساتھی قبراں دا، اے فرمان نبی دیاں خبراں دا، نہیں فرق زیرا زبراں دا، پڑھیے لا الہ۔ اور
अजीज़ान गिरामी कदर हज़रात अकीदा याद रख लो, विच कब्र दे दिल घबरावेगा, उथे कोई नयान बचावेगा, बस कमली वाला आवेगा, पढ़िए ला इलाहा, ओ ला इलाहा। अजीज़ान गिरामी कदर हज़रात आप फरमाते हैं हुजूर मैनू कलमा पढ़ाया, हुजूर मैनू कलमा पढ़ाया ते हुजूर मैनू अल्लाह दा कुरान सुनाया। आप फरमाते हैं जदों मैं वापस गया लोगां पुछया किवें कलमा पढ़ी, मैं आख्या कलाम तां रब दा सी, पर जदों आमिना दे लाल दी जुबान तू जारी होया सीधा मेरे दिल विच उतर गया। फरमाते हैं हुजूर अल्लाह एवें तो नहीं आख्या उतलू मा उहिया इलैका मिनल किताब, सोनिया किताब मेरी है पर पढ़ तू, सोनिया मेरी है पर पढ़। अजीज़ान गिरामी कदर हज़रात जदों हुजूर कुरान पढ़दे ये तो मुड़ मैं कुरान पढ़ा कोई कारी साहब पढ़न ते बंदे आंदे बड़ी चस आउंदी है, तुसीं सोचो जदों हुजूर कुरान पढ़दे होणगे ते केड़ा लुत्फ आउंदा उसी दा। अजीज़ान गिरामी कदर हज़रात मेरे करीम कायनात इतने करीम ने, मेरे हुजूर इतने आला ने, मेरे हुजूर दा दामन इतना वसी है। अल्लाह फरमाया सोने उतलु मा उहिया इलैका मिनल किताबी व अकीमिस सलात, सोने तिलावत करो दी जेड़ा तुहाडे रब ने तुहाडे उत्ते वही कीती। मेरे हुजूर ने जदों तिलावत की अरबी बड़े फसी होंदे, अरबी बड़े यानी बड़ी फसाहत होंदी है, बड़ी बलागत होंदी है उन्हां कोल। अजीज़ान गिरामी कदर हज़रात जदों हुजूर पढ़िया अल्लाह फरमाया पूरे अरब नूं चैलेंज जिवें दा यार पढ़िया कोई एक पढ़ के विखा दे, जिवें दा यार पढ़िया इंदा कोई एक किसे तू नहीं पढ़ी ता इबरेली वाले बोले तो आप फरमाते ने तेरे सामने यूं दबे लुचे फुसहा अरब के बड़े बड़े, सोने महबूबा तेरे सामने यूं दबे लुचे फुसहा अरब के बड़े बड़े, जाने मुंह में जुबान ही नहीं जिस्म में जान। सोने जो तू पढ़िया है ना मुड़ किसे भी एडे कोल फालतू होया नहीं बजेड़ा होवे सोने तो तेरे सामने खलो के मुड़ पड़े। समझ आ रही मेरी गल दी कि नहीं आई? तो अल्लाह फरमाते हैं जो कुछ मेरे महबूब की जुबान चो निकले वमा यंतिक अनिल हवा इन हुआ इल्ला वहयु यूहा, बोलदा यार ये पर विचू रब आप बोलदा, विचू रब क्योंकि रब आंदा सोने महबूबा यदुल्लाही फौका ऐदीहिम, सोने हाथ ता तेरा है पर सोने ये हाथ तेरा नहीं, यदुल्लाही फौका ऐदीहिम सोने ये रब दा हाथ है। मा रमईता इज़ रमईता वलाकिन अल्लाह रमा, सोने महबूबा रब आंदा है तेरे तू कोई शै वाह कीती ते रब यार एडा उच्चा बनाया भाई। हुजूर कुरान पढ़दे अल्लाह पढ़ने दियां कसमां चाहंदा, हुजूर टुरदे ते अल्लाह टुरने दियां कसमां चाहंदा है। हुजूर चादर ओढ़न चादर लैन ते अल्लाह फरमांदा है या अय्युहल मुज़म्मिल, ते हुजूर चादर ला छड़ ते अल्लाह आंदा है या अय्युहल मुदस्सिर। अजीज़ान गिरामी कदर हज़रात तो ताई किसे शायर आख्या ना रब फरमाया सोनिया महबूबा तेरे सौ सौ नाज उठावांगा, लोकी मेरिया कसमां चाहंदे ने मैं तेरिया कसमां चाहांगा। अल्लाह चाहिए ते अल्लाह रब बना रब यार बनाया है ते रब बना के आख्या सोनिया एक बारी अपनी जुबान चू बोले ना, अपनी जुबान चू
تے حضور زبان چ بولتے گئے نے تے کچھ ایسے توجہ کرنی حضور بولتے گئے تے اللہ قرآن بنانا گیا حضور بولتے گئے تے اللہ قرآن بنانا گیا حضور چپ کرتے گئے نے تے اللہ مڑ قرآن بنانا گیا تو گل دی سمجھ آ رہی کہ نہیں آ رہی عزیزہ نے گرامی قدر حضرات حضور بولتے گئے نے تے اللہ شریعت بنانا گیا حضور آ کے تسی تے میں تے سارے ہاں کدی کسی اٹھ کے سوال کیتا ہے وہ نماز 5 ٹائم کیوں فرض ہے کدی کسی کیتا ہے نہیں کیوں کیونکہ یار آپ سے تے گل مک گئی اللہ کیا سوڑیا جڑے تیرے منہ وچوں نکلا قیامت تک منواواں دا قیامت تک منوا ساندا سونیا تو اپنے اور حضور سرکار نے باقاعدہ مؤذن دے طور تے اذان دیتی حضور باقاعدہ مؤذن دے طور تے اذان دیتی نہیں وہ دی وجہ علماء کرام نے لکھی ہے کہ دی وجہ ہے جے حضور باقاعدہ دیندے نا اذان تے مڑ کوئی نماز پڑھن نہ ہوندا تے دائرہ اسلام تو خارج ہو جائے تے اللہ نے پتہ آ ہے ملانگ جڑے نہیں انہاں ایڈی پڑھنی کو سمجھ آئیے کہ نہیں تسی تا پڑھ دیو میں دوجیاں دی گل پیا کریں تسی تا سارے ماشاءاللہ پوائنٹ ٹائم پڑھ دیو نا میں تو مجھے دوجی اوورال گل کر رہا بہرحال نماز پڑھنی چاہیے نماز حضور دی اکھاں دی ٹھنڈے کے نماز تو نماز پڑھنی چاہیے بھئی حضور نو اللہ پہ فرماندے نے باقی بھی صلاۃ سونے نماز قائم کرو تو جے حضور دوں قائم کرن دا رب حکم دیندا ہے تے مڑ تو انت بڑا حکم لہذا نماز چھڑنی کوشش کیتا کرو نماز پڑھیا کرو کوئی جڑے پیر مولوی یہ آکھنا کوئی نہیں نمازاں تو بنے بھی انگا لگ جانا ہے تے وہ قیامت اڑدے تسی ویکھ لویا ہے مریداں پیچھے کان پھدے ہونے تے پیراں اگلی لصافے پھدے مریداں بھی رعایت ہو جانی ہے بتان چلو پتہ کوئی نہ تے پیراں اگلی صافے لمیا پا کے انہاں لتر مارے لہذا اس گل تے رہنا نماز پڑھو اونج موڑی کوشش کردے رہنا ہے وعدہ گھاٹا ہو گیا تے مڑ یار جانے حضور ہیں نہ مڑ سمجھ آئی کہ نہیں لیکن ایک گل یاد رکھو دنیا تے حضور نال محبت کرو تاکہ جدو تسی مرو نا تو بابا جی خادم صاحب فرماندے ہوندے ہیں جب روح میرے پیراہن خاکی سے نکلی جب روح میرے پیراہن خاکی سے نکلی تو روزے سے آواز آئی او میرا فقیر آیا حضور نال دنیا تے وفا کرو حضور دے ہوو اور اللہ جی نو ایڈیاں شاناں دتیاں ہوئیاں نے اونوں من کے وکھاؤ حضور دی زبان تو قرآن جاری ہویا تے تسی بھی قرآن پڑھیا کرو قرآن سنیا کرو اور قرآن تے عمل کیتا کرو کہ رب نے ساڈے یار دی زبان تے جاری کیتا ہے ہن مرید بھی چنگا ہو یہ جی دی زبان تے بھی وہی جاری رہے جڑا یار تے جاری رہے کیونکہ جس دا کوئی عاشق ہوے گل اس سے دی کردہ 100 مکر بہانے کر کے اس سے دے مرنے مرنا بندے نو جدے نال محبت ہوے من احب شیئا اکثر ذکرا جدے نال پیار ہوے بندہ اکثر اودیاں گلاں کردا رہندا وہ صبح اٹھدا تے یار دیاں گلاں تے شام ہوندی ہے تاں وی یار دیاں گلاں تاں عزیزاں نے گرامی قدر حضرات اسی تے دن رات گلاں حضور دیاں کرنے ہاں تے دعا بھی یہ منگدے رہنے ہاں اور ہر بندے نو یہ دعا منگنی چاہیے دن رات رواں پڑھدا میں ناتا حضور دیا دن رات رواں پڑھدا میں ناتا حضور دیا رب کرے کردہ رواں میں باتا حضور دیا اللہ جے توفیق دے وے اللہ جے بندے نو توفیق دے وے تے بندہ یار دا بوا چھڑے ہی نہ بندہ یار دا بوا اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی ایو بندے نے بھی جڑا انہاں تو دور ہوے سمجھو اہل سنت تو دور ہوے او پیر ہوے او مولوی ہوے او ابا ہوے استاد ہوے جڑا اعلی حضرت نو چھڈے او ساڈا ہو سکدا اعلی حضرت کو اردو ایک شاعر نے شعر لکھیا ہو سکیا پھر کے گلی گلی تباہ پھر کے گلی گلی در در کی ٹھوکریں کھائے کیوں دل کو جو عقل دے خدا تیری گلی میں جائے کیوں بس تو جو اس اپنی محبوب دی گل کیتی بس تیری گلی جانے نالے ذلیل ہونے تے تیری گلی جائیے کیوں اعلی حضرت کو شعر اپڑیا تے آپ نے فرمایا گلی غلط چنی گلی ہوندی صحیح جے کدی میرے یار دی گلی جاوے تو میں انج آکھاں اللہ حضرت پھر بولے تو آپ فرماندے نے پھر کے گلی گلی تباہ در در کی ٹھوکریں کھائے کیوں شعر سمجھنا دل کو جو عقل دے خدا
تیری گلی سے جائے کیوں ہو سا کیا وہ دل کو جو عقل دے خدا تیری گلی میں جائے کیوں یا اللہ حضرت فرماندن جی حضور تے بوئے تے جامے نا تے مڑے جاک سے دا وہ دل کو جو عقل دے خدا تیری گلی سے جائے کیوں سوڑے یار روئی یہ تھے کھا مرے یہ تھے کھا بار جاندہ کیوں ہے کہ دل کمڑا ہے کیوں دنیا جاندہ ہے تے دکے کھاندہ ہے روے کھا تیرے بوئے تے موجہ لوے چاس لوے سمجھ آ رہی کہ نہیں آ رہی عزیزان گرامی قدر حضرات میں موسم دی نزاکت دیکھ رہا نہیں میرا خیال ہے وہ باس کرنی چاہیے وہ تو ٹائم ایک دن نیڑے نہیں لگ گیا ٹھیک ہے کی ٹائم ہو گیا وہ اس سے تو میں پیان نام ہے تو موسم یہ کچھ ہے ڈھے پہ تو چھڑیے مجھے سمجھے یہ کہ نہیں اللہ فرمانے نے چلو جھڑ تھوڑی دیر پڑھنے ہیں پھر انشاءاللہ ایک اختتام کرنے ہیں موسم دی خرابی موڑ کر دی آئے تو موڑ انشاءاللہ مڈو لاکھ کے پوری اٹمان کے علا لے آکے اتے گلا رہا دے انشاءاللہ سمجھ آ رہی میری گل دی کہ نہیں آ رہی ہاں میں بننا تیرا حال ہے کہ ٹائم دی وجہ تو مڑ بھی میں تھوڑا بڑا بند چھڑیا تھا امید سمجھ آ گئی ہوگی سمجھ آ رہی یار تم نے کوئی واہ حضور تم نے واہ لگنی وہ قرآن پڑھنے چوبے وہ قرآن بننے چوبے وہ دین سمجھنے چوئی ہوئے حضور تم نے کوئی واہ نہ اتھے واہ ہے تے نہ پتہ نہیں ہو کیڑا مولوی ہے جن دی حضور تو منے بن جاندی ہے ساڑی تا حضور تو منے لگا لگ دئی سانتا یار تو بچے کوئی شاید اس دی سانتا ایک کوئی چہرہ دس دیتے ایسی آنے میں سو جاؤں یا کھلے آنکھ سلے سانتا اور شاید اس دی کوئی نہیں ایسی آنے سوڑے محبوبہ جی آنکھ کھولی ہے تبھی تیرے دیا یہ میٹ چھڑ سوڑے مڑوی تیرے یہاں تے جے کدی کسے آکھیا نا وے آؤ حضور دے نام تے جان دیو سونیا بھاویں اونج لڑائی تو پیچھے بھی بج دے ہوئے نا تیرا نا آیا تے سونیا دھون لا کے اگے رکھ پیچھے بج دے اور الحمدللہ سنی تو ہے نہیں ہے نعرہ لاندے لاندیاں کوئی مار بھی چھڑے تو آندے مار چھڑ پر ساتھ تو یار چھٹ دا وہ بڑے جلے رافضی تفضیلی وہ بڑے چگڑ نے جڑے ڈالر لے کے ریال لے کے حضور دا بوہ چھڑ دے سمجھ آ رہی کہ نہیں آ رہی اسی یعنی تسی کمڑے ہو کدی سن کو یاد آندے بھی نہیں اسی مڑیڈا ٹھوک کے جواب دیں دے امید ہے مڑا کو کسن بھی نہیں آندے ہونے میرے کو پیچھے ایک بندہ ٹائم لین آیا تو وہ مینو آندہ ہے جی ٹائم لینا ہے میں ٹھیک ہے بھائی لے لو وہ مینو آندہ ہے جی تھوڑی ڈیمانڈ کنی ہے تھوڑی میں کیا حضرت صاحب ڈیمانڈ کنجر کر دے ڈیمانڈ حضور دے نوکر ڈیمانڈ کر دے کہندہ نہیں جی مڑ بھی کوئی خرچہ پٹھا میں کہ مدینے والے تھوڑے میں خرچہ دیڑا آستے تو وہ انسان خرچہ دیڑے میں کہ اسی مک مکاڑے مولوی نہیں اسی مک مکاڑے نہیں اسی تے اعلان کر کے انہیں سونے محبوبہ کروں تیرے نام پہ میں جان فدا ایک جا کیا دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کرو دو جہاں نہیں سونے محبوبہ یہ بندے سر پیسے بھی کہا کیا کر تیرا بوا چھڑ دئیے سونے آئیں جو ہو سکتا کیونکہ سونے محبوبہ ساڑھا اے ایمان تی عقیدہ ہے ہوئے جس دل اندر اے عشق سمانا جے انہیں نہیں مڑ جانا باوے سونے ملن ہزارہ کوئی اسا نہیں یار بٹانا ساتھ تو تاؤں یار بٹیندہ ساتھ تو یار چھٹدہ یہ تو عیسائیاں دی مہربانی انہاں سان قبول کر لیا سمجھ آئی ہے نہیں کملی دنیا جڑا حضور دا بوا چھڑ کے جاتی ہے بابا جی خادم حسین رضوی صاحب تو آپ فرمانے ہوں دے ہے تو آیا نہ در تے کیوں بد نصیب باؤ ہزارہ رنگا وچ رنگیں دے محمد جولی ہی میری تنگ تھی کیا مانگتا ان سے وہ تو کہتے رہے اور بھی کچھ مانگ اور بھی کچھ اور دے سکتے ہیں کیا کچھ کہ وہ کچھ دے نہیں سکتے اس بات کو چھوڑ ہوش میں آ اور بھی کچھ مانگ یہ سرکار کا در ہے در شاہ تو نہیں جو مانگ لیا اور بھی کچھ مانگ ایویں دنیا دے بوئے تے جاندے ہو رب جو آکھیا سونے تیرے تو بنے واہ انہاں دی میں بڑھن دینی
اچھا آخری گل کرنا، قیامت والے دن حضور سرکار نو اللہ فرمان کے سونا محبوب انگلی کرو تے جنوں آکھو جنت وچ گل دے چھڈنا تا یار دے صدقے انج بھی آس انجی آکھ چھڑدا سارے چھڑ دے انگلی کیوں کروائی اللہ سونا سونیا انگل دا اشارہ اللہ فرمایا سونے محبوبہ اے ہی تے گل سمجھانی ہے نا لوگاں نو میں چھڈنے ربی نے پر یار دے صدقے نال چھڈنے چھڈنے ربی نے پر صدقے ایویں چھٹنا نمازاں دے چاہ کے پڑھ تے انج بھی واہ لگڑی سمجھائیے کہ نہیں ہاں میں مولوی صاحب دے ایڈا میراب ہوئے بڑا ہوئے تے دل چشک مصطفیٰ نہ ہو سمجھ آ رہی حب احمد کی تبلیغ تو نے نہ کی عمر کٹ گئی گستاخیوں میں تیری نقصی ڈھونڈنا ہے اگر مقصد تیرا یوں بستر اٹھانے سے کیا فائدہ حضور تے نہیں ہونا تے مڑ کی فائدہ کلمہ پڑھنے پڑھانے سے کیا فائدہ کی فائدہ ہے مڑ تہاڈا مسلمان ہونے دا تے کی فائدہ ہے مڑ تہاڈا مومن ہون دا جے تہاڈے دل وچ حضور دے عشق نہیں جے تہاڈے دل وچ عشق نہیں آیا بھائی جی جس دل اندر عشق نہیں ہونا وہ دل انج ہی ہے جویں بنجر زمین جے بندے حضور نال عشق نہیں نہ کیتا تے مر گیا وہ انج ہی ہے مہنگے ہوٹل تے گیا ہے مہنگے ہوٹل تے گیا ہے تے روٹی کھا دیو منے آ گئے روٹی کھا دیوں تے روٹی اگے بھی پئی جائی روٹی کھا دیوں بغیر آ کے گیا بھی تو لور ایڈا پد بھی کیتا تے روٹی بھی کوئی نہ کھا دی تے گھروں موڑ آ کے دال کھا دی یہ اس بندے دی مثال ہے جڑا دنیا تے آیا تے روٹی کھا کے ٹر گیا حضور نال عشق نہیں کیتا تے جے عشق کیتا ہے نا مڑ بھاویں ویل چیئر تے بھی آ سائیاں ہون مڑ امام امیر المجاہدین بنا چھڑے مڑ بھاویں درکھانا دا چھورا پر سائیاں غازی علم الدین بنا چھڑے سمجھ آ رہی کہ نہیں آ رہی مڑو ذاتا نہیں ویندے مڑو چہرہ نہیں ویندے نہ وہ چہرہ نہ چہرے دا دل ویکھ دے کملی والے جے ویکھن تے بندے دا دل ویکھ دے حضور دے یقین حضور تے رکھو تے انشاءاللہ جے بٹھی تے بہ کے تندور تے بہ کے بھی مزدوری بھی کردا ہویو تیرے دل عشق مصطفیٰ ہویا تے اللہ رنگ لا چھڑ سیدا تے بھاویں جیڈا وڈا پیر ہویا بھاویں جڑیاں گڈیاں والا ہویا جے دل عشق مصطفیٰ نہ ہویا ایتھے بھی ذلیل ہے نہ ایتھے کم بڑھنا ہے نا حضور دے صحابہ تو بندیاں پوچھیا کمڑے ہو گئے انج بھی کوئی پیار کردا ہے مال اولاد جان ہر شے دے چھڑی ہے تو آپ نے فرمایا یار یہ تو انہاں دی مہربانی انہاں لے لے ہڈی کی مجال ہے انہاں دی مہربانی انہاں قبول کر لیا تو عزیزاں نے گرامی قدر حضرات اللہ سانو سارے انو حضور دے در نال انج رانے دی توفیق عطا فرمائے عزیزاں نے گرامی قدر حضرات اس سے گل تے اختتام کرنا چاہنا ہوں میرے اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی آپ درس دے دیا ہویا فرماتے نے آسیو مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پھیلا تو جو ہے میری غلطی گئی تو عزیزہ نے گرامی قدر حضرات کون شیر ادھار رہ گیا موڑ آیت پڑھیں ایک کسے تے کھلو جاتے ہو تو بڑو پاڑی چھڑی چلو جی ٹھیک ہوں تسی ایک بجے تک بیٹھے ہو میں ایک محفل کسے دے ساڑی ہوتے جتے سی پڑھ دے ہوتے تو میں بھی 3 گھنٹے بہ کے سندا رہا تو ادو میں آکھیا میں سنن والے دا بھی جی کرا اتو بندہ سنے بھی تسی تو خیر ذرا اج سریلے بندی سنے ہونے نے یا نعت خاں بھی بہرحال کہ یوں بندہ پہ جائے نا کسے خشک مولوی تے موڑ بڑا اوکھا ہوندا ہے بار تو آپ بیٹھے ہو لہذا حضور دے دیوانے ہو مسانتا ساڈے نال واللہ بڑا پیار اور بندے بیبیاں دے عاشق ہوندے تے اسی سنیاں دے عاشق پڑھیے لا الہ میرے بابا جان نے شعر لکھے بندے سانو گاڑا شاڑا بھی کر دے سن دے اس گاڑا کر دینے تے سانو کوئی بندے ہیں کوئی سانا آندہ ہے تو نہیں کر چھڑنا ہے کوئی انج اسی مرساڑیاں سن دے رہنے ہیں تے حضور دا دین دا کام بھی کرنے ہیں نہ کدی کسے تو منگے نہ کوئی گل نہ بات تے صلہ حضور تو منگنے ہیں اور انہ تنہ شیرہ صلہ منگیا ہے سونیا محبوبہ جدو مران تے سونے آیا جاوی
दुखड़ा यार भी खा जावी मैनू कलमा आप पढ़ा जावी पढ़िए ला इलाहा इल्लल्लाह अल्लाह तुहाडी और मेरी हाज़री कबूल फरमाए। अल्लाह सारे भाइयों ते उकनाथ खान साहब आ रहे हैं उन्होंने दी नात सुनिया जे अल्लाह तुहाडे सारियां ते राज़ी होवे ते अल्लाह तुहाडे सारियां नूं हुजूर सरकार दा सच्चा इश्क नसीब फरमाए। जिवें इत्थे हुजूर नाल इकट्ठा जिक्र पे करने दुआ है हशर वाले दिहाड़े एवें इकट्ठी होवे ते हुजूर नूं भी एवें सुनाइए। अल्लाह सानूं हुजूर दा इश्क नसीब फरमाया। और नात खान साहब नूं सुनिया जे।